کسوری کی یہ بات ہے، پھولوں کی برسات ہے، بی ایس اسلامک سینٹر دین کی اشاعت ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفی وسلام علی عبادہ الذین اصطفی، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ۔ آسماناں تے زمیناں دی بادشاہی اللہ دی ہے، یخلق ما یشاء، جو چاہندا ہے پیدا فرماندا ہے، جنوں چاہندا ہے بیٹیاں عطا کردا ہے، جنوں چاہندا ہے بیٹے عطا کر دیندا ہے، او یزوجہم ذکرانا و اناثا، جنوں چاہندا ہے بیٹیاں بھی تے بیٹے بھی عطا کر دیندا ہے، وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا، جنوں چاہندا ہے بانج رکھ دے، نہ بیٹی نہ بیٹا۔ معزز سامعین حضرات، اج دا پروگرام مولانا عبدالحفیظ صاحب نو اللہ نے بیٹے دی نعمت نال نوازیا، انہوں نے اس موقع تے پروگرام دا انعقاد کیتا۔ ایک تے اللہ دے حضور انہوں دے بیٹے واسطے دعا کرنا، نام بڑا اچھا رکھے ہے عبدالرحمن، لیکن بیٹا بیمار ہے، دعا کرنا اللہ اس بچے نو صحت کاملہ عاجلہ عطا فرمائے، اللہ اس بچے نو صحت والی، عافیت والی، ایمان والی لمبی زندگی عطا فرمائے۔ رب العالمین اس بچے نو والدین دیاں اکھاں دی ٹھنڈک، دل دا سکون بنائے، اور اپنے دین واسطے اس بچے نو قبول فرما کے اپنے دین دا بہت بڑا سپاہی، مجاہد، مبلغ، خطیب تے عالم بنائے۔ بیٹے اللہ دی بہت بڑی نعمت، جنوں انبیاء علیہ السلام بڑھے وارے بھی ترس دے رہے، بیٹیاں بھی اللہ دی نعمت نے، لیکن بیٹیاں دا رتبہ مقام بیٹیاں نالوں بہت زیادہ۔ اولاد اللہ دی نعمت ہے، لیکن اللہ تو جدوں منگنا ہے بیٹا منگنا ہے۔ کئی ساڈے احباب شادی نو 5 سال 10 سال ہو گئے تے کہنا شروع کر دیندے نے، یا اللہ چل جے بیٹا نہیں تے بیٹی دے چھٹ۔ یہ مطلب ہے انہاں تے مایوسی چھا گئی ہے، مایوس ہو گئے نے۔
تے اللہ دی رحمت تو مایوس نہیں ہوئی دا. اے کیوں کہہ رہے ہو چل بیٹا نہیں بیٹی دے دے، یہ مطلب ہے تو سمجھنا ہے کہ اللہ کمزور ہے بیٹے نہیں دے سکتا تے بیٹیاں دے سکتا ہے؟ نہیں. اللہ تو جدوں بھی منگنا ہے، بولو ہو پلا کی منگنا ہے؟ بیٹا. خواہش رکھنی ہے تے بیٹے دی، کوشش بھی کرنی ہے تے بیٹے دی. منگن دے باوجود، خواہش دے باوجود، کوشش دے باوجود اللہ بیٹی عطا کرے، پھر نک منہ نہیں وٹنا، اللہ دے فیصلے تے راضی رہنا ہے. تے بیٹا جدو منگنے صرف لفظ بیٹا ہی نہیں کہنا، اپنے جد امجد جناب ابراہیم خلیل الرحمن علیہ السلام جنہ دے اسی دین تے چل رہے ہیں، اے دین ابراہیم ہے. فَاتَّبِعْ مِلَّةَ ابراہیم حنیفا، دین محمدی دین ابراہیم ہے. ساڑھے جد امجد دا اولاد منگن دا، بیٹے منگن دا طریقہ ابراہیم علیہ السلام. جوانی گزر کے نمرودیاں دا مقابلہ کردیاں عراق اندر بڑھاپا آ گیا، ہجرت دی اجازت ملی، عراق چھوڑ کے شام پہنچے. ہون آیا سکھ دا سا، ہون لگے نے دعا کرنا، رب حبلی من الصالحین، کیا دیو میری باری ڈرا گیا جی، پھر کہو ابراہیم علیہ السلام دعا کر دینے، رب قبلی من الصالحین، اللہ بیٹا دے دیتے نیک تے سالے دے دے. پتر بس کرو ہون آپس وچ نہیں گلاں کرنی ہیں. ہن سنو، اے جڑی تہاڈی عمر ہے نا، جڑی تساں گل سن لئی نا دھیان نال تہاڈے دماغ اندر پیوست ہو جانی ہے، تے تسی ہن ذرا نا دھیان نال سننا ہے، آپس وچ گلاں نہیں کرنیاں. ابراہیم علیہ السلام دعا کر دینے، اللہ بیٹا دے دے تے سالے بیٹا دے دے، نیک بیٹا دے دے. اور حضرت ابراہیم علیہ السلام دی دعا دا صلہ اللہ نے دیتا ہے، فَبَشَّرْنَاهُ بِغُلَامٍ حَلِيمٍ. فرمایا اساں ابراہیم نو بشارت دے دیتی ہے، بردبار بیٹے دی، تحمل بیدائت تے صبر والے بیٹے دی دیتی ہے. ہن بات غور کرے آجے، ابراہیم بھی اللہ تو منگیا تے نیک تے سالے بیٹا منگیا، اللہ نے دعا قبول فرما کے ایسا سالے بیٹا دیتا ہے. بیٹے دی عمر ہو گئی ہے 13 سال دے قریب، جوانی چڑھ دینے پہ تے حضرت ابراہیم اپنے بیٹے نو کہندے نے، میرے بیٹے میں خواب اندر دیکھے ہیں تینوں میں اللہ دی راہ ذبح کر رہا ہاں، تے نبیاں دا خواب وہی ہویا کردائے، تیرا کی خیال ہے؟ تے بیٹا ایڈا تحمل مزاج ہے. اور آج کو باپ اپنے بیٹے نو کہے پترا میں تینوں ذبح کرنا چاہنا، تے بیٹا اکھڑی کواڑی وانگر باپ نو پہ جائے گا. لیکن ابراہیم دیاں دعاواں دا صلہ اللہ نے ایڈا صبر والا تحمل والا بیٹا دیتا ہے. بیٹا کی کہندہ یا آباتی فعل ما تو عمر ستاجدنی انشاء اللہ ہو.
من الصابرین۔ ابا جی جو اللہ دی طرفوں حکم ملیا او دیتے عمل کر گزرو، منو صبر والا پاؤ گے۔ ہن میں عرض کر دیتا آج دے درس چو آج دے بیان چو پہلا سانو سبق کی ملے آئے، پہلا سبق ملیا کہ اللہ تو جدو منگنے بیٹا منگنے تے بیٹا بھی منگنے کلے بیٹے دا نام نہیں بلکہ دعام در نیک تے سالے دا لفظ بولنا ہے۔ اللہ بیٹا دے تے نیک ایک سالے عطا فرما۔ ایک بات دوسری دعا کرنی ہے بیٹے دی، جدو منگنے بیٹا۔ کدی تیرا 100 پتر ہو گیا ہے پھر بھی منگنے تے بیٹا۔ کئی لوگاں دی آتے 2-4 پتر ہو جائیں، چل یالان پتر بتھیرے ہو گئے ان کو تیاں ایک دو دے نہیں۔ میں کہنا کدی 100 بھی ہو جائے پھر بھی منگنے تے پتر ہی۔ او بچے ہو او بچے ہو او نہ کری یار، تیری مہربانی میں توڑا پرونا ماں تو انہوں دین سنان آیا، پہلو میرے کو سن لو اور میں توڑا تو سن لانگا۔ چلے جی صحیح۔ ہاں جی توجہ، جناب سلیمان دا واقعہ سورہ قاف دے سورہ سواد دی اندر پڑھو۔ جناب سلیمان علیہ السلام دے ایک واقعہ وال اشارہ رب العالمین نے قرآن میں کر دیتا ہے، جدی تفصیل میرے پیغمبر نے فرمائی ہے، بخاری مسلم دے اندر ہے۔ حضرت سلیمان علیہ السلام توجہ کرے آجے، حضرت سلیمان علیہ السلام چونکہ جہاد دا بڑا شوق رکھے آ کر دے سن، میں اللہ دے رام در جہاد کران، لوکانوں میں اللہ والبرامات اللہ دے دین نو غالب کر دے ماں۔ انہاں دیاں بیویاں تے لونڈیاں دی تعداد 90 تے 999 90 تے 999 99 نہیں 99 کہہ رہا میں 99۔ ایک دن اپنے دل دی خوشی دا اظہار اپنے دل دینا بے کر دینے کہن دینے، میں ایکو رات دے اندر اپنیاں بیویاں مقاربت کرنا، انہاں ساریاں نو اللہ امید لائے گا بیٹے پیدا ہونگے، 99 بیٹے پیدا ہونگے تے میری ایک فوج بن جائے گی، سارے اللہ دی راہ میں جہاد کرنے۔ لیکن جناب سلیمان نو انشاءاللہ کہنا یاد نہ رہا، وچے وچ جڑے جذبات سن سوچ سی انہیں مغن ہو گئے، انشاءاللہ کہنا یاد ہی نہ رہا۔ حضرات توجہ فرما دے ڈایا جے انشاءاللہ کہنا یاد نہ رہا۔ ہونے کون نے وقت دے بادشاہ نے، اللہ دے نبی نے وقت دے حکمران نے تے عظیم وقت دے حکمران نے، عظیم سلطنت دے مالک نے، حضرت سلیمان نے انشاءاللہ کہنا بھول گئے تے 99 بیویاں دے وچوں 98 بیویاں وال نہ بیٹی نہ بیٹا کچھ بھی نہ ہویا، ایک بیوی وال ہویا بیٹا تے او بھی ادھورا ہے، ادھوری خلقت والا۔ حضرت سلیمان علیہ السلام نو یاد کرا دیتا گیا، لو تسا انشاءاللہ نہیں کیا تو دا نتیجہ نکلیا ہے۔ میرے پیغمبر اسلام فرما دینے اگر سلیمان پیغمبر انشاءاللہ کہہ نہیں دے تے اللہ نے 99 بیٹے دینے سن جڑے سارے اللہ دی راہ دے سچے مجاہد بن جاندے۔ اگر نبی سلیمان انشاءاللہ کہہ دے،
اتھے سمرن چلدیاں بات آ گئی ہے، میں اے بھی عرض کرنا ماں تسی بھی اے دے تو سبق لے لو، اس بات تو سبق لے لو کہ جدوں بھی کو گل کرنی ہے آ کم میں کران گا تے آ ہوئے گا، فلانا کم کران گا تے آ ہوئے گا، او دے نال اپنی بہادری بیان نہ کرو، او دے وچ صرف اپنی بہادری تے اعتماد نہ کرو، اپنی ٹکنیک تے اپنی مکین کی تے اپنے دماغ اپنی سوچ تے صرف اعتماد نہ رکھو، بلکہ کہو کہ میں کم کراں گا تے انج ہوئے گا انشاءاللہ۔ میں کئی مرتبہ اپنے آرمی پاک آرمی دے بڑے افیسراں دا بیان سننا یا کئی سیاستداناں دا کہ انڈیا کردہ ہے، اسرائیل کردہ ہے، ساڑھے کول ایک فلاں ہیں، فلاں بمبے، فلاں ایٹم ہے، اسی چلاواں گے اینا علاقہ تیس نیس کر جے گا۔ میں کہنا میری آرمی دے جوانوں، آرمی دے افیسروں، اللہ تو آنڈے جذبے نو اور جوان کرے، سلامت رکھے، جذبہ اچھا ہے، لیکن اتھے پل جاندے ہو انشاءاللہ نہ پلیا کرو۔ جدوں بھی انڈیا نو کسے تمکی دا جواب دینا ہے، اسرائیل نو دینا ہے، دیو اے جنگاں دے حصے ہوندے نے، بہادری دے جملے بولنے، تمکیاں دینیاں دیو، اے حق کے بہت اچھا ہے، لیکن لفظ انشاءاللہ نہ پلیا کرو۔ جدوں بھی کہو ساڑھے کل فلانا ایٹم ہے، ابابیل غوری فلاں فلاں، تسی اس طرح کرو گے تے اسی فلانا چلا مانگے، انشاءاللہ او دے وچ اللہ اینی طاقت پیدا کرے گا، تو اڈا فلانا علاقہ جڑا سکتاں دے اندر تیس نیس ہو جائے گا۔ میں عرض کراں گا کہ سیاستدانوں، حکمرانوں، آرمی دے جوانوں، افیسروں، جدوں بھی ایگو جی گل کرنی ہے تے انشاءاللہ نہیں کہنا پلنا۔ دیکھو نبی سلیمان وقت دے بادشاہ نے اور اللہ دے نبی نے جدو انشاءاللہ کہنا پل گے، نتیجہ کی نکلے آئے۔ اس واسطے اپنے ہتھیاراں تے اعتماد نہیں کرنا، ہتھیار ضرور نے لیکن اعتماد کرنے تے اللہ دی مدد تے دے فضل تے کرنا ہے انشاءاللہ۔ گل کر رہے آسان نبی سلیمان کی خواہش رکھی، دعا کی تھی، خواہش رکھی، 99 بیویاں نے تے 99 بیٹے پیدا ہون گے، انہوں نے اینی آکھیا اللہ انہاں چو میں نو 80 بیٹے دے دے تے 19 بیٹیاں دے دے، 90 بیٹے دے دے 9 بیٹیاں دے دے، اینے بیٹے دے دے اینیاں بیٹیاں دے دے۔ نہیں، نبی سلیمان دی تمنا ایوے کہ 99 دے 99 ہی بیٹے ہون، اور پتہ چلیا کہ اللہ دے نبی دی تمنا تے خواہش بیٹے ہی پیدا ہون، پاویں جنہیں بھی بیٹے مل جن پھر بھی منگنے تے بیٹا ہی منگنے، جوانی ہے بڑھاپا ہے اللہ تو بیٹا منگنا ہے۔ حضرت زکریا علیہ السلام دا واقعہ اللہ نے قرآن دے اندر بیان کر دیتا ہے، سورت مریم دا آغاز ہے، رب العالمین ارشاد فرماندے نے قاف ہا یا عین صاد ذکر و رحمت ربی کا عبدہ زکریا اذ نادا ربہ نداء خفیا قال رب انی وہن العظم منی واشتعل الراس شیبا ولم اکم بدعائک رب شقیا۔ فرمایا میرے بندے زکریا دا تذکرہ پڑھو نا۔ زکریا علیہ السلام نے اندر بڑھ کے چھوپ کے دعا کی تھی، اے اللہ میں بڑھا ہو گیا، کمزور ہو گیا وہاں، اللہ وال چٹے ہو گئے نے، میری بیوی بانج ہو گئی ہے، لیکن میں تیرے تو پتر منگ دیا اجے بھی مایوس نہیں۔ اس طرح یقین کر
بڑھاپا بھی آ گیا ہے پر اللہ دی رحمت تو نا امیدی تے مایوسی نہیں۔ اور میں اے واقعات تو ان آیات تو ثابت کی کیتا ہے جدوں بھی منگنے اللہ تو بیٹا ہی منگنے، خاص تے تمنا رکھنی ہے تے بیٹے دی رکھنی ہے۔ سورۃ آل عمران دے وچوں سنیا جے حضرت مریم صدیقہ سلام اللہ علیہ السلام دی والدہ محترمہ نے حضرت عمران دی بیوی بڑی نیک تے صالحہ عورت ہے، انہاں نو اللہ نے بیٹی بیٹے دی ہرس لائی ہے تے اللہ نو کہندیاں نے اذ قالت امرأۃ عمران رب انی نظرت لک ما فی بطنی محررا فتقبل منی انک انت السمیع العلیم۔ رب العالمین دا قرآن، رب العالمین دا قرآن فرمایا حضرت عمران دی بیوی کہندی ہے اے اللہ سونیا میرے بطن دے اندر بیٹی ہے، بیٹا تو جان ہے، جو بھی میرے بطن دے اندر ہے میں تیری راہ اندر وقف کر دیتا ہے، اللہ سونیا انہوں قبول کر لے۔ آخر کر جدو نہ دی ولاد بچے دی جنم دا ولادت دا ویلا آیا فلما وضعتها قالت رب انی وضعتها انثى واللہ اعلم بما وضعت ولیس الذکر کالانثى۔ قرآن پاک نے بیان کر دیتا ہے جدوں بچے نو جنم دیتا تے مریم صدیقہ دی والدہ نے ویکھیا اے تے بیٹی ہے تے تمنا تے خاصی کے بیٹا پیدا ہوئے گا۔ جدوں بیٹی پیدا ہوئی کہندی ہے اللہ اے تے بیٹی پیدا ہوئی ہے، اللہ فرماندے نے اللہ نو خوب پتہ کہ بیٹی ہے بیٹا ہے، کہندی ہے اللہ بیٹیاں بیٹیاں جیسیاں طاقتور نہیں ہویا کر دیاں، دسنا کی جانا اس اللہ دی ولیہ دی تمنا تے خاص کی ہے، بیٹا پیدا ہوئے۔ ان قرآن پاک جو پتا چل گیا اللہ تو جدوں نہیں منگنا بیٹا منگنا خاص رکھنی ہے تے بیٹے دی رکھنی ہے۔ ذرا توجہ فرمایا جے، بیٹیاں دی عظمت اپنے مقام تے لیکن بیٹیاں تو زیادہ نہیں۔ کئی میرے احباب مسئلے دا ایک پہلو بیان کر دیا بیٹی دی عظمت بیان کر دیا بعض دفعہ مبالغہ رائی تو کم لیندے نے، مبالغہ رائی تو کم لیا، بیٹی دی عظمت بڑھا دیا بیٹے تو بھی زیادہ نہیں، جنہ مقام اللہ دیتا ہے اتنا رکھو۔ حضراتوں جڑی بات میں عرض کر لگا ہوں کہ اللہ نے زکریا علیہ السلام نو بڑھے وارے بیٹا عطا کر دیتا، بڑھے وارے بیٹا عطا کر دیتا ہے۔ ہن دسنا کی چاہنا کہ اللہ تو منگنا تے بیٹا منگنا ہے، اللہ تو منگنا تے بیٹا منگنا ہے، خاص رکھنی ہے تے بیٹے دی رکھنی ہے۔ ہن تیسری بات میں عرض کر رہا ہوں، کوشش کرنی ہے تے بیٹے دی کرنی ہے، کوشش کرنی ہے تے بیٹے دی۔ ہن تواڈے دل میں سوچ آئے گی، دعا دی بھی سمجھ آ گئی، اللہ تو پتر منگنا ہے، خواہش دی بھی سمجھ آئی، لیکن کوشش بندے دا کی واسطے ہے کہ بیٹے دی کوشش کرے۔ ہن میں تانوں اے لگا گل دسن تیسری، کوشش بھی کرنی ہے تے ایتھے ہی ہو، دسو حضرہ کوشش بھی کرنی ہے تے اللہ تہاڈا بھلا کرے۔ میں تے پریشان ہو گیا سا، کھولے ناراضی ہو گئے نے سارے ہی۔ کوشش بھی کرنی ہے تے بیٹے دی۔
ہن تسی کہو گے کوشش کیویں؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم مکہ مکرمہ تو مدینہ تشریف لے آئے. مکہ مکرمہ تو ہجرت آپ نے فرمائی دنے کے رات. کیوں جی؟ ہجرت دنے کے رات، چمک دی دوپہر. رات علی ایک روایت بھی صحیح نہیں. چمک دی دوپہر نو میرے نبی تے ابو بکر مکہ مکرمہ تو نکلے ہجرت کی تھی. چمک دی دوپہر. رات علی ایک روایت بھی صحیح نہیں کہ نبی پاک نے حضرت علی نو اپنے بستر تے سوایا، آپ سورت یاسین پڑھی، مٹی کافرہ وال سٹی، کافر انے ہو گئے. رات نو آپ نکلے. مولانا محی الدین صاحب ایک بھی روایت صحیح نہیں، تمام دیاں سنداں ضعیف. اور چمک دی دوپہر نو نکلن والی روایت صحیح بخاری دی. چمک دی دوپہر، راویہ حضرت عائشہ صدیقہ. چمک دی دوپہر نو ہجرت کی تھی. مکے میں گرمی نہیں پیندی سی، دنے لوکی باہر نکل دے ہی نہیں سان. رات نو تے لوکی عام ٹرے پھر دے نکلنا تے ادوں سی جدوں لوکاں دی آمد و رفت گھٹ ہو دے. محی الدین صاحب بڑے غصے نہ ویکھن لگ پے سان. اے میرے بیلی نے نا ماشاءاللہ محبت. ہاں جی ذرا توجہ فرمایا جی. حضرات ذرا بات توجہ فرما دے دایا جے. میرے پیغمبر مدینہ تشریف لے آئے نے. حضرت دے کل 3 سوال کیتے جاندے نے. حضرت جی ایتے دسونا کہ قیامت دی سب تو بڑی پہلی نشانی کیڑی ہوئے گی. اور دوسرا سوال ہے کہ جنتیاں دا سب تو پہلا کھانا کیڑا ہوئے گا. تیسرا سوال ہے کہ اوہی مرد ہے اوہی عورتیں. کدی بچے دی مشابت ماں تے جاندی ہے، کدی مشابت باپ تے جاندی ہے. دوسری روایت دے اندر مشابت دے واضح لفظ آگے نے. مشابت تو مراد وے کدی بچہ پیدا ہوندا تے کدی بچی پیدا ہوندی ہے. میرے پیغمبر فرماندے نے اے تے جبریل اجے ہونے ہونے مینوں اے چیزاں دس کے گئے نے. اللہ نو پتا سی میرے نبی نو سوال ہونا ہے. جبریل دس کے گئے، لیکن یہ گلاں قرآن چ کوئی نہیں، حدیث چ نے پتہ لگ گیا. حدیث بھی وہی ہے، کئی حدیثاں جبریل وہی لے کے آندے. حدیث بھی وہی ہے. حضرات ان بات غور کرے آجے. میرے پیغمبر فرماندے نے قیامت دی سب تو بڑی پہلی نشانی ایوے کانگ آئے گی. لوکانو شام وال تکے لے گی. سب تو بڑی پہلی نشانی ہے. بڑیاں نشانیاں چو پہلی نشانی ہے. اور جنتیاں دا کھانا ہے مچھلی دے جگر دا ودیا ہویا حصہ. پورا جگر بھی نہیں، جگر دا ودیا ہویا حصہ. جنتیاں دا ناشتہ. اللہ کڈی کو مچھی ہوئے گی جدا پورا جگر بھی نہیں، جگر دا ودیا آیا حصہ. سارے جنتیاں دا ناشتہ. نمبر 3 آپ فرما دینے کے تیسرے سوال دا جواب ہے جس ویلے میاں بیوی آپس دے اندر مل دینے اپنے جنسی جذبات نو پیغمبر دی سنت دے مطابق ٹھنڈیاں کر دینے. فرمایا مرد دا جوہر غالب آوے تے بیٹا پیدا ہوندے، اگر عورت دا جوہر غالب آوے تے بیٹی پیدا ہوندی ہے. حضراتوں نے بات را توجہ فرما دے ڈایا جے. قرآن پاک دے میں ہنے تواڈے سامنے پڑھیا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور.
اللہ اپنی مرضیاں والا ہے، جو چاہتا ہے سو پیدا کرتا ہے، جنوں چاہتا ہے بیٹیاں دیندا ہے، جنوں چاہتا ہے بیٹے دیندا ہے۔ اے مالک دے اختیار دے اندر ہے، اولاد دا دینا، تیاں پترہ دا دینا، ایک کدا اختیار کلے بولو تسی تے تکا سٹارٹ ہو سارے تکا لا لو تے ایک دو گل دا جواب لے لو نہیں تے پھر چپ۔ ایک دے اختیار نے کلے اللہ دے اینی گل ہے، تسی اے وچ ڈگ گئے ہو، گھبرا گئے ہو۔ اللہ اکبر۔ حضراتوں نے تے قرآن پاک نے بیان کر دیتے ہیں اختیار اللہ دینے، اور بیماری دی شفا دینا اختیار اللہ دائے۔ ابراہیم علیہ السلام کہندے نے وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ، جدو میں بیمار ہو جانا منو میرا اللہ شفا عطا کردہ، اللہ شفا عطا کردہ۔ اور بیماریاں دی شفا دینا میرے اللہ دا اختیار ہے، اختیار اللہ دا شفا دے وے نہ دے وے، لیکن بیماری دا علاج کروانا چاہے دے۔ میرے پیغمبر ارشاد فرما دینے اللہ نے جنیاں بیماریاں نازل کیتیاں نے انہاں دی اللہ نے دوا تے علاج بھی نازل کیتا ہے۔ پھر سوائے بڑھاپے دے پتہ چلیا کہ بیماری دا علاج کروانا چاہے دے، اختیار اللہ دا شفا دینا، لیکن جدو تسی بیماری دا علاج کرواؤ گے اللہ چاہے گا شفا دے دے وے گا، لیکن جے بیماری دا علاج کران دے باوجود بھی شفا نہ ملے پھر اسی کہنے آ کہ اللہ دی تقدیری اس طرح لکھی سی۔ یہ ہو کہنے آنا کہ علاج بڑے کرائے نے آرام نہیں آیا، یہ دی تقدیری اس طرح اللہ نے لکھی سی۔ اسی طرح اے مسئلہ بھی ہے، آپ نے فرمایا مرد دا جوہر غالب آوے بیٹا پیدا ہوئے گا، عورت دا جوہر غالب آئے بیٹی پیدا ہوئے گی۔ ہن جنہ حکیمات طبیبانو مرد دے جوہر دے غلبے دی کیفیت دا علم ہو گیا ہے، وہ اس بیماری نو پہچان گئے، وہ دا علاج بھی کر دینے، کیونکہ 18 بیماری دیاں 36 قسمان ہیں۔ کنیاں میں آج تو چپ نہیں رہن دینا، کنیاں قسمان ہیں؟ پرانی تحقیق 18، جدید تحقیق 36 قسمہ 18 بیماری دیاں۔ کدی امید ہی نہیں لگ دی، یہ بھی بیماری دی قسم ہے۔ کدی امید لگی ہے، دوجے تیجے مہینے امید ضائع ہو گئی، یہ بھی بیماری 18 دی قسم ہے۔ کدی 6ویں 7ویں مہینے جا کے بچہ پیٹ فوت ہو گیا ہے، 18 دی قسم ہے۔ کدی ولادت دے قریب جا کے بچہ فوت ہویا، 18 دی قسم، جنہوں عام بیماری ہو گئے۔ کدی پیدا ہو کے فوت ہویا، کئی مرتبہ منہ چو چاگ وغیرہ بھی نکل دی، قسم 18 دی۔ کدی صرف بیٹیاں ہی بیٹیاں پیدا ہوندیاں نے، یہ بھی 18 بیماری دی ایک قسم ہے۔ صرف بیٹیاں ہی پیدا ہونا، ہون جڑا نا یہاں بولے میں یشاء اناثا و یہاں بولے میں یشاء الذکور، وہ قرآن دا انکار نہیں، قرآن دا انکار نہیں۔ توجہ ذرا رکھا جائے میرے پانے، میری پہلو سن لو پھر میں تہاڈی سناں گا، میرے بیان تو بعد کھل کے سوال کرے آ جائے۔ تو انہوں پتا میں نواز چیمہ میں کدی سوالاں تو گھبرایا نہیں، اللہ دا فضل ہے، پر مینوں پہلو کرن دے ہو آڑیا کرنا مار دے نا پھوکاں، اے نہ کرو، لکھی جاؤ، جے تو بھولن دا خطرہ تے لکھی جاؤ۔ پہلو میری گل سن لو نا، پھر سوال کرے آ جائے، پھر پھوکاں مارے آ جائے۔ ہاں انہوں ذرا میرے وقت دھیان رکھے آ جائے۔
حضرات توجہ فرما دے جایا جے جس طرح میں بیماری دے بارے دسے ہیں وَإِذَا مَرِضْتُ مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ تے میرے پیغمبر دعا کریا کر دے سن دم کریا کر دے سن اذهب البأس رب الناس اشف انت شافی لا شفاء الا شفاؤک لا شفاء الا شفاؤک شفا صرف تیری ہے اور کوئی شفا نہیں دے سکتا میرے پیغمبر نے بھی فرما دیتا ہے شفا صرف اللہ دیندہ ہے جے صرف شفا اللہ دیندہ ہے تے دعائیاں کیوں لین جاندے ہو ڈاکٹراں تو حکیماں تو کیوں دعائیاں لین جاندے ہو نظرہ لگیا تے دعائی لین ٹر گئے بخار ہویا تے دعائی لین ٹر گئے بے کوئی بیماری لگی ہے دعائی لین ٹر گئے جدوں شفا اللہ دینی ہے تے دعائی لین کیوں گئے ہو اس واسطے گئے ہو میرے پیغمبر اجازت دے دیتی ہے کہ جب بیماری اللہ نازل کیتیاں نے اونا دا علاج بھی اللہ نے نازل فرمایا ہے اسی طرح صرف بیٹیاں پیدا ہونا 18 بیماری دی قسم ہے ایدہ علاج کروانا جائے دے کئی طبیب حکیم ایدہ علاج کریا کر دینے علاج کرواؤ نا علاج کرواؤ اس واسطے علاج کرواؤ کہ اللہ بیٹے عطا کر دے وے لیکن بے علاج کروان دے باوجود بھی اگر بیٹیاں پیدا ہونتے پھر کہہ دیو اے اللہ دی تقدیری اس طرح لکھی سی لیکن علاج کرواؤ اے جیو گل جڑی میں کر رہا سا دعا بھی کرنی بیٹے دی خواہش بھی رکھنی بیٹے دی کوشش بھی کرنی کوشش کی ہے علاج کرواؤ جس بچی وال میری بیٹی وال کٹھیاں ایک دو بیٹیاں پیدا ہون او علاج کروائے کہ اللہ انہوں بیٹا عطا فرمائے یہ میں زور کیوں دے رہا اس واسطے دے رہا بیٹیاں نال قبیلے ودے نے قبیلیاں دی طاقت مضبوط ہوندی ہے بیٹیاں نال قبیلے مضبوط ہوندے نے برادریاں مضبوط ہوندیاں نے ملک مضبوط ہوندے نے علاقے مضبوط ہوندے نے بیٹیاں نال بڑیاں بہاراں نے اس واسطے کافراں دی سازش شروع تو رہی ہے جدوں کسے قبیلے تے علاقے نو کمزور کرنا ہوندا انہاں دے بیٹے چھوٹے چھوٹے قتل کر دیندے سن ادوں تو لے کے ہن تک کافراں دا طریقہ واردات ہے ابیاں پارا تے سورہ قصص سنو رب العالمین فرماندے نے ان فرعون علا فی الارض وجعل اہلہا شیعا یستضعف طائفۃ منہم یذبح ابناءہم ویستحیی نساءہم انہو کان من المفسدین رب العالمین فرماندے نے فرعون اپنے ملک اندر بڑا مضبوط سی او دی حکومت بڑی مضبوط سی او دی حکومت دے مضبوط ہون دی وجہ کی ہے انہیں اپنے ملک دے رہن والے انو وجعل اہلہا شیعا انہیں اپنے ملک دے رہن والے انو پاڑ کے رکھیا توجہ میرے وال جی میرے وال دیکھو میرے وال اپنے ملک دے رہن والے انو ٹولے ٹولے بڑھایا سیاسی پارٹیاں مذہبی پارٹیاں طلباء یونین تو تاجران دی یونین وکیلان دی یونین اسی طرح پھر انہاں دے آپس اندر الیکشن تاکہ لوگی آپس میں لڑ دے رہن میرے بل کسی دا تیان نہ ہوئے اے دا طریقہ واردات لیکن ایک قبیلہ بنی اسرائیل یعقوب علیہ السلام دا دوسرا نام اسرائیل انہاں دے 12 بیٹے اللہ نے بڑی اولاد انہوں نے بخشی بڑا قبیلہ ودیا فرعون نے انہوں نے بھی آپس اندر پاڑنا چاہیا لیکن پاٹے نہ انہاں تو فرعون بڑا خائف سی
میرے جدوں بھی مارنا ہے ایس قبیلے مارنا ہے کیونکہ کٹھے نے آپس اندر پاٹ دے نہیں آپس اندر پاٹ دے نہیں اور پراؤے تے قرآن نے بھی کیا ہے آپس میں اختلاف نہ کرو نہیں تے تہاڈا روب ختم ہو جائے گا آپس دیاں لڑائیاں بندیاں نو کھوکھلیاں کر دیندیاں نے آپس دیاں لڑائیاں بڑا نقصان دیندیاں نے آپس اندر کٹھے رہو کوئی لڑائی جھگڑا ہوئے ہلکا ہلکا باہر خبر نہ نکلے تاکہ تہاڈا روب تے دبدبا قائم رہے آپس اندر کٹھے رہو آپس اندر تو سنیے گھر جڑی کر رہے ہیں اسرائیلی جڑے کٹھے نے فیرون انہاں تو بڑا خائف ہے ہن فیرون ہر ویلے سوچاں سوچدا ہے کہ انہاں دا حل کی کیتا جائے کئیاں مشیراں نے مشورہ دیتا ہے انہاں دے بچے مروانے شروع کر دے کیونکہ بچیاں نے جوان ہو کے تے جنگجو بننا ہے بڈھے فوت ہو جان گے جوان بڈھے ہو جان گے کمزور ہو جان گے تے بچے مروا دے جوان نہیں ہون گے انہاں دیاں عورتاں دی تعداد ودے گی مردان دی تعداد کٹے گی تے قبیلہ کمزور ہو جائے گا قرآن پاک نے بیان کر دیتے ہیں یستضعف طائفۃ منہم یذبح ابناءہم ویستحیی نساءہم اس قبیلے نو کمزور کرنے واسطے انہاں دے بچے قتل کر دیندا تے بچیاں نو زندہ رکھدا قبیلے نو کمزور کرنے واسطے انہاں دے بچے مروا دیندا اصل چیک ضعیف روایت ہے ایسی مشہور ہوئی ہے اس ضعیف روایت نے قرآن دی سچی گل دے اتے بھی پردہ پا دیتا ہے وہ کی ہے نہ حدیث ہے نہ قول صحابی محمد بن مروان سدی صغیر کذاب راوی دا قول وہ کی ہے فرعون نو خواب آیا شام چو اگ آئی میرے تاج و تخت نو جلا گئی انہیں معبرین نو بلایا ایدی تعبیر کڈو انہاں کہا دی تعبیر ہے وے شام چو قبیلہ آیا بنی اسرائیل انہاں چک بچہ موسیٰ پیدا ہوئے گا جڑا تیرے تاج و تخت نو ختم کرے گا انہیں کہا میں بچہ پیدا ہونے دینا ہی نہیں موسیٰ دی پیداش دے ڈر تو انہاں دے سارے بچے مروا دیندہ اے روایت سندنوی کے دی کوئی حیثیت نہیں اور اے روایت قرآن دے خلاف ہے فرعون موسیٰ دی پیداش تو ڈردیاں بچے نہیں سی مرواندہ بلکہ قرآن نے کیا ہے اس قبیلے نو کمزور کرنے واسطے بچے مرواندہ سی کو گل دی سمجھ آئی رہے اور یہ طریقہ کفر دا اج تک اے وے اج تک جدو شام دی لڑائی شروع ہوئی ہے سنی شیعہ دی لڑائی شروع ہوئی بشار الاسد انہیں سب تو پہلا کام کی گتا سی سنیاں دے بچے مروائے بچے قتل کرائے تاکہ ایدی نوی جنریشن جڑی ہے نا جوانی نہ چڑھے اے جنگجو نہ بڑھن بچے مروائے تے ساڑھے نال کی ہو رہے ہیں ساڑھے نال یہودی نا انج یہودی سانو چن چن کے مارن ڈھے نے ساڑھیا آفیہ صدیقی ساڑھے ملک دے کئی غدارہ نے بھیج دیتی جیل وچ بچاری مر چلی ہے او دے تے ترس نہیں آیا اور کئی بندے انہاں تے ترس نہیں آیا کئیاں نو اتھو گھڑ کے بڑی سخت صدامہ دے کے ماریا انہاں تے ترس نہیں ساڑھے تے ترس آ گیا ان جو مارن رہے ہیں مختلف طریقے نال ترس آ گیا ترس کی آیا ہے تو انہوں میں کئی دعائیاں فری دیاں گا پیسے لین تو بغیر فلانی بیماری آجے تے کرونا دے بھی اگو ہونی ہے ویکسین ساڑھی نام دردی کرنی ہے فلانی بیماری دی دعائی فری فلانی دی فری پھر کئی اشیاء خوردنی جنہ وچ کیمیکل پاکیو کر لے فری دیاں گا اے ہمدردی کرن رہے ہیں تے وچوں گل کی ہے ایسے کیمیکل انہاں وچ شامل کیتے نے
جنہاں نال کئی بیماریاں پیدا ہو رہی ہیں، خصوصاً مرد عورتاں چوں جڑے مذکر دے جراثیم نے وہ مردہ ہو رہے نے، مؤنث دے ود رہے نے، تاکہ بچے پیدا گھٹ ہون، بچیاں پیدا زیادہ ہون۔ تے ساڑی شرح فیصد کی نہیں ہے، ہون دی نہیں، پچھلی ہون دی میں نہیں اجے اندازہ نہ میں پڑھی کی خبر، پہلی جڑی پرانی شرح فیصد مرد 35% تے عورتاں 65%، یہ تعداد ہے ساڑھے ملک دی، یعنی مرداں نالوں عورتاں ڈبل نے۔ ہن یہودیاں دی یہ سازش کامیاب ہو گئی کہ نا، پھر مرداں دیاں اموات زیادہ نے، عورتاں دی گھٹ نے، عورتاں جوان جلدی ہو رہی ہیں، مرد لیٹ ہو رہے نے۔ اللہ اکبر، سازش دی کامیاب ہو گئی، تعداد عورتاں دی ودا دے ہو، مرد نہ دے کٹ دے جان۔ پیارے ہو ذرا غور کرے آج، اسی بھی بڑے شوق نہ امپورٹڈ، میں فلانی امپورٹڈ بوتل بھی پینی ہے تو امپورٹڈ پینی ہے، میں فلانی بھی کھانی ہے تو امپورٹڈ کھانی ہے، امپورٹڈ چیزاں بھی لے لو، اینا چیزاں وقت دھیان دے لو ذرا، جنہوں پنجابی چاہتے نا مٹھا زہر، یہ حال ہو گیا ہے۔ تو آئیے ذرا توجہ کریے، حضرات ذرا بات توجہ فرما دے جایا جے، عرض کر دیتا کفر دا طریقہ وار دا شروع تو لے کے رہا، اینا دے بچے مروا دیتے جان۔ اس واسطے میں تانوں کہہ رہا ہاں، دعا بھی کرنی ہے تے بیٹے دی کرنی ہے، خاص بھی رکھنی ہے تے بیٹے دی رکھنی ہے، اور کوشش بھی کرنی ہے تے بیٹے دی کرنی ہے۔ اینا دے باوجود اگر اللہ بیٹی عطا کر دے وے تے متھے تے وٹ نہیں پانا، اے اللہ دا فیصلہ ہے، اللہ دی لکھی تقدیر ہے۔ پھر خوشی خوشی اس بچی دی پرورش، او دی تربیت، او دے حقوق ادا کرنے نے، بیٹی دے جس طرح بیٹیاں دے بیٹی دے بھی۔ تو عرض کر رہے ہیں اللہ کے دعائے، یا اللہ جنہ کول اولاد نہیں نیک اولاد دے دے، جنہ کول بیٹے نہیں اللہ نیک تے سالے بیٹے عطا فرما، آمین کہہ دیو۔ ہونا یہ بات اگے چلیے، جدو اللہ بیٹی یا بیٹا عطا کر دے وے، میرے پیغمبر فرما دینے پھر او دا نام سونا رکھنا ہے، او دا نام اچھا رکھنا ہے، مبالغے والا نام نہیں رکھنا، جیدے اندر مبالغہ پایا جائے ایسا نام نہیں رکھنا۔ مثال دے طور تے حضرت ابو سلمہ نے اپنی بیٹی دا نام رکھیا برہ، برہ دا معنی ہوتا ہے بہت ہی نیکوکارا۔ نبی پاک فرما دینے اللہ نو پتہ تواڈے چوں نیکوکار کیڑا ہے، ایدہ نام برہ نہیں، ایدہ نام زینب، یعنی ایسا نام نہیں رکھنا جدے وچ مبالغہ پایا جائے، مبالغہ، اور ایسا نام بھی نہیں رکھنا جدہ جواب دیں دیا منہ چوں نہ شکری دے بول نکلن۔ نبی علیہ السلام فرما دینے تواڈے چوں کو بندہ اپنے غلام دا نام یسار نہ رکھے۔ کی مطلب یسار دا معنی خوشحالی، ایدی حکمت کی ہے، باروں کو بندہ آیا ہے یسار کر جے، یسار دا معنی خوشحالی، بھئی تواڈے کر خوشحالی ہے جے، اگو جواب ہوتا ہے ایتھے یسار کوئی نہیں، ایتھے خوشحالی نہیں، پیڑا ہی حال ہے، ایسے بات فرمایا نام نہ رکھو۔ تے ساڑھے ان کئی بڑے چاوانا نہ رکھ دینے، میں اپنی دھی دا نام رکھیا ایمان، تے باروں دی سے لی آئیے آنٹی ایمان کر جے، اے نہیں پتر تھے سارے بے ایمان ہی نے، ایسا کیوں نام رکھیا جا رہا ہے جی اندر مبالغہ ہے، جواب دیں دیا شکری دا جملہ ہے۔ تو پھر کئی نام رکھ دینے، ایمان فاطمہ، سر تو پاوے ساری عمر ننگا ہی رکھیا ہوئے، حیاء دے پلے نہیں، نام رکھیا ایمان فاطمہ، بھئی حضرت فاطمہ دا ایمان لگی جاندی دے، اے نام رکھے جا رہے ہیں، نہ مبالغہ ہوئے، نہ شکری دا جواب ہوئے، اور نہ دا معنی پیڑا ہوئے۔ مثلا
نبی پاک صلی اللہ علیہ وسلم نو پتا چلیا حضرت عمر بن خطاب نو اللہ نے بیٹی عطا فرمائی ہے. حضرت عمر نے او دا نام رکھیا آسیہ. ایک آسیہ الف مدہ، دو آسیہ نے دو لفظ آسیہ. ایک لفظ الف مدہ سین یا گول تا، آسیہ آس امید رکھن والی. ٹھیک ہے، یہ ٹھیک ہے، یہ نام ٹھیک ہے. ایک آسیہ ہے آئین الف سواد یا گول تا، آسیہ. یہ دا مانے نافرمانی کرنے والی. نبی پاک علیہ السلام فرما دینے ایدہ نام آسیہ نہیں، ایدہ نام جمیلہ. میرے پیغمبر ویک دے جدے نام دا مانا غلط ہے، نبی پاک کو دا مانا او دا نام بدل دیتا کر دے سانا. کیونکہ میرے پیغمبر دی حدیث چو ثابت ہے بندے دے نام دا او دے خاندان تے او دی طبیعت تے کاروبار تے پورے خاندان تے بڑا گہرا اثر پہندہ ہے. مثال دے طور تے صحیح مسلم وے چاہندہ میرے نبی خطبہ ارشاد پہ فرما دینے تینہ قبیلیاں دا ذکر آیا. ایک قبیلے دا نام غفار، ایک دا نام بنو سالم، ایک دا نام سالم، ایک دا نام بنو اسیہ. نبی پاک فرما دینے سنو بنو غفار اللہ نے انہوں بخش دیتا کیونکہ غفار دا مانا بخشنا ہے. اللہ نے انہوں بخش دیتا ہے. اور جڑے بنو سالم نے اللہ نے انہوں سلامت رکھ لے آئے. اور جڑا بنو اسیہ قد عصی اللہ و رسولہ انہیں اللہ تو دے پیغمبر دی نافرمانی کی ہے. اس طرح ہی ہویا بنو غفار مسلمان ہو گئے، بنو سالم مسلمان ہو گئے، اللہ نے سلامت رکھیا جہنم تو بخشے گئے. تے بنو اسیہ انہوں نے کچھ قبیلیاں دے نال مل کے انہوں نے نبی علیہ السلام تو 70 صحابہ تو کھینا کھڑے رستے چنا شہید کیتے. اللہ تو دے رسول دے نافرمانہ ویچنا اپنا نام شامل کروایا. ہن برے نام دا برا اثر، اچھیا نام دا اچھا اثر. ایک بخاری دی روایت بیان کر کے اے باب مکمل کرنا ذرا سننا. حضرت سعید بن مسیب رحمت اللہ علیہ فرما دینے چونکہ انہ دے والد مسیب صحابی نے انہ دا دادا بھی صحابی ہے. فرما دینے میرا دادا ایک قافلے دے نال مل کے تے نبی پاک دے کل گجان دینے. نبی پاک دی عادت مبارک سی کہ جڑا بھی وفد آندا میرے پیغمبر انہ دے نام پوچھ دے تیرا کی نام ہے، تیرا کی نام ہے، تیرا کی نام ہے. وہ دس دے میرا فلا فلا نام ہے. جدے نام دا مانا برا ہوندا او دا نام میرے پیغمبر بدل دیں دے. نبی پاک نے ایدے دادے دا نام پوچھا کہندہ میرا نام ہے حسن. صحیح بخاری دی روایت ہے. توجہ ہے بھائی، بولو سمجھ آ رہی ہے. نبی علیہ السلام فرما دے نے حسن دا مانا ہے سختی. تیرا نام حسن نہیں، تیرا نام ہے سہل آسانی. کہندہ سونیا میرے ماں پیو نے رکھے ہے ہن نام مشہور ہو گیا ہے ہن بدلنا بڑا اوکھا ہے. اے رہن دیو. آپ خاموش ہو گئے. حضرت سعید بن مسیب فرما دینے میرے دادے دا نام حزن، حزن دا مانا سختی. میرا دادا جنی دیر تک زندہ رہا ہے ساڑھے خاندان تو سختیاں ٹلیاں ہی نہیں. خاندان تو سختیاں ٹلیاں ہی نہیں. اس واسطے نام رکھنے تے اچھے مانے والے رکھنے نے. میرے پیغمبر فرما دینے قیامت دا دن ہوئے گا ہر نبی نو حوض دیتا جائے گا. حوض مینوں بھی حوض ملے گا. جدوں کو غیر امتی میرے حوض تے پانی پینا وے گا میں روک دیاں گا. صحابہ نے پوچھیا سونیا تانوں کیویں پتہ چلے گا میرا امتی ہے کہ نہیں. میرے نبی فرما دینے سنو میرے امتیاں دی ایک نشانی ایک ہوئے گی انہاں دے وضو والے عادات چمک دے ہون گے اور دوجی نشانی ہوئے گی انہاں دے نام اسلامی ہون گے. مسند اللہ اکبر، اللہ اکبر، زندہ باد، زندہ باد.
میرے پیغمبر فرماندے نے نام اسلامی کون گے، اس واسطے اچھے اپنے نام رکھو تاکہ قیامت دے دن تواڈے نام تو پہچان کے میرے نبی تانوں اپنے حوض تو پانی پلا دینا۔ پھر دوسری بات ہے وے نبی پاک فرماندے نے اپنے تے اپنی اولاد دی اچھے نام رکھو، کل قیامت دے دن تانوں تواڈے باپاں دے نام تے پکاریا جائے گا۔ صحیح بخاری دے اندر آندا ہے نبی پاک علیہ السلام دا پیارا صحابی نبی پاک علیہ السلام نے حدیث بیان کی تھی، حضرت امام بخاری حدیث بیان کر کے تے باپ بندے نے حدیث کی ہے، فرمایا جڑا لوکاں نال عہد کردا تو عہد توڑدا دھوکھا کردا قیامت دا دن ہوئے گا، او دی کمر دے اندر ڈنڈا کڈیا جائے گا، او ڈنڈے تے جھنڈا لا دیتا جائے گا، او تے لکھیا جائے گا ہذہ غدرۃ فلان ابن فلان، آجڑا جھنڈا ہے فلانے دھوکھے باز فلانا مرد فلانے مرد دا بیٹا دھوکھے باز او دا نشان ہے۔ حضرت امام بخاری رحمت اللہ علیہ اس حدیث تو استدلال کر دینے ابو داؤد دی جو میں پہلے ضعیف روایت بیان کی تھی ہے وہ دی معید روایت بیان ہو معید روایت بیان کر رہے ہیں، فرمان دینے ایدے چو ثابت ہوندا ہے کل قیامت نو ماں دے نام تے نہیں باپ دے نام تے آواز پوے گی۔ ایک گل بڑی مشہور ہے نا کہ قیامت نو ماں دے نام تے آواز پینی، یہ گل غلط ہے، صحیح بات ہے باپ دے نام تے آواز پوے گی۔ اور اپنے نام اچھے رکھو، کل اینی دنیا میں تواڈا نام پکاریا جاوے تے اچھا نام ہوئے سونا نام ہوئے۔ نبی علیہ السلام فرماتے ہیں اللہ نے دو نام بڑے پیارے، عبداللہ عبد الرحمن۔ ساڑھے پائی مولانا عبدالحفیظ صاحب نے بچے دا نام رکھے عبد الرحمن۔ اچھا تے گل دی ونڈ کڈا کئی جڑے نا تویتا گیا لے بزرگو میرا بیٹا انہیں مہینے ہو گئے نے بیمار بڑا رہندا ہے تے دسو تے بزرگو کہندے نا دا نام کی ہے، اے دا نام عبد الرحمن ہے۔ انہیں پھر عبد الرحمن دے پہلا حروف علیحدہ علیحدہ کیتے، پھر وہ دے کڈے ہندسے، این دا فلانا ہندسا، بے دا فلانا، دال دا فلانا، اے ہندسے سارے جمع کیتے، جمع کر کے ہونے دی تقسیم کر رہے ہیں تین تے، نتیجہ کی نکلیا یہ دا نام بڑا پارا ہے، نام بدل دیو تاں تے بچہ بیمار رہندا ہے۔ اور تینوں شرم نہیں ہوندی شرما؟ نبی پاک کہندے نے اللہ نے نام بڑا پسند ہے، تو کہنا پارا بڑا ہے؟ اے ہو جے لوگاں دے کہم تے نام نہیں بدلنا۔ کوئی گل دی سمجھ آ رہی ہے کہ اگلی بھی آ رہی ہے؟ اے ہو جے لوگاں دے کہم تے کوئی اچھا نام بدلنا، کوئی نام پارا نہیں۔ کیڑا پارا ہے؟ جدا مانا غلط، جدا مانا او بولو تے صحیح، جدا مانا غلط۔ اچھے نام دا بندے دی طبیعت تے، بندے دے کار تے، بندے دی اولاد تے، بندے دے کاروبار تے، بندے دے خاندان تے اچھے نام دا اچھا اثر پہندا ہے، اور برے نام دا اثر او دی طبیعت تے، او دے کاروبار تے، او دے خاندان تے برا اثر پہندا ہے۔ او دی میں دلیل تو صحیح بخاری جو پیش کر چکے ہیں۔ نام رکھنے تے اچھا ہونتے کوئی ایڈا مشکل ہی نہیں، موبائل دا دور ہے، پیکج لگے ہوندے نے، کیڈا کیڈا ایویں گل کردے رہندے ہو، میریاں تیاں بہناں وی ایویں کوئی اما نہ کرن دی اما ہن کی پکایا ہی، اچھا ہانڈی چ پانی پا لیا کہ نہیں، نمک مرچ پون لیا کہ نہیں، فکر ماری ہوں ٹائم نہ پڑھنا ہے، چلو ضرورت ہی گل کرو، ایتھے یوز ہو جاندہ ہے موبائل، تے جدو بچے دے نام رکھن دی واری ہوندی اوتھے بھی ذرا موبائل دی کال بنا لیا کرو۔ مولانا عبدالحفیظ صاحب، قاری محمد عبداللہ صاحب، مولانا محی الدین صاحب، قاری سلمان صاحب کی نام اساں اپنے بچے دا فلاں نام رکھے ہے کہ نام ٹھیک ہے یا نہیں ٹھیک ہے؟ علماء کرام نو پوچھ لیا کرو کال کر کے، کوئی عرض نہیں۔ علماء کرام نو عالم اگو کہندا بھئی میں نو اجے دا مانا نہیں ہوندا، ویکھ کے دساں گا۔ چلو او لغت ویکھ لین، منجد ویکھن،
پھر او دے نام او دے سارے نام پڑھن دیہڑی دو دا ٹائم دے دیو علماء تو پوچھ کے نام رکھو اولاد دے اچھے اچھے بیان پیارے ہو سنو بیان چو سبق لبو سبق اللہ اکبر اللہ اکبر حضرات بات توجہ فرما دے جایا جے پھر اچھے نام رکھنے نے پھر بچیاں نو ساری عمر کہنا پترا تیرا نام اچھا رکھے اپنے نام دی لاج رکھ لے پترا تیرا نام ہے رکھیا ساجد رکھیا سجدے کریا کر پتر تیرا نام شاکر رکھیا شکر اللہ دا کریا کر صبر رکھیا مصیبتاں تے صبر کریا کر پھر بچے نو یاد دلان دے رہو پتر تیرا نام رکھیا عبد الرحمن رحمان دی عبادت کرنے والا اللہ دی بہتی بہتی عبادت کریا کر اپنے نام دی لاج رکھیا کر پتر تیرا نام رکھیا رحمان دا بندہ جڑے رحمان دے بندے نے وہ اللہ دی نافرمانی والے کام نہیں کر دے وہ چگلیاں نہیں کر دے غیبتاں نہیں کر دے لوکاں وے لڑائیاں نہیں پاندے ویل لکل ہمزہ فرمایا جڑے افسوس چگل خوران دے واسطے نبی علیہ السلام ایہو جیاں نا دیشاں بیان کر کے بچیاں دی تربیت کریا کرو وڈیاں دی بھی میرے پیغمبر ایک جگہ تو گزرے نے تے نبی پاک علیہ السلام فرماندے نے ایتھے دو قبرانے انہاں نو عذاب ہو رہا ہے میرے پیغمبر فرماندے نے انہاں نو عذاب کیوں ہوندا ہے اے ابو داؤد دی روایت ہے آقا فرماندے نے ایک بندہ جڑا پیشاب دیاں چھٹاں تو نہیں سی بچدا اس واسطے نو عذاب ہوندا پیا قبر دے اندر تے اسی کی کہنے ہیں جٹ اسی جٹ زمیندار لوگ کی کہنے ہیں پٹھے بڑھ دے انگل تے داتری وجی جلدی کرتے پیشاب کر ویکھی ہونی رحم آیا کیوں بابا جی ترمذی دی حدیث ہے نبی پاک نے حرام چیز نال علاج بیماری دا کرم تو منع کیتا ہے اے اللہ دے بندیاں حلال علاج بڑے نے اجڑا گڑیاں میں بریک آئل پاندے نا بریک آئل زخم ہو گئے اتے لا بڑی جلدی انشاءاللہ رام آئے گا ہوٹ ٹوپاں بڑیاں نے ٹیکے بڑے نے دوائیاں اور بڑیاں نے دیسی ٹوٹ کے ساڑیاں بڑیریاں ماما کول بڑے نے پرانے بزرگاں کول بڑے نے تینوں لکھ کوئی کبھے پیشاب کر تو کہہ رہا ہے نا میں کام نہیں کرنا جو تو شریعت نے روکے ہے نبی پاک فرماندے نے قبر والا پیشاب دیاں چھٹاں تو نہیں سی بچدا انہوں اس واسطے عذاب پیا ہوندا ہے اس واسطے جدوں بھی پیشاب بیٹھو پر خیال کریا کرو جے بار پہلیاں چ بہن لکھو کتے زمین سختے نہیں مطلب پیشاب دیاں چھٹاں میرے تے پہن اگر سختے وہ چھڑ دے جگہ نرم پھر بھی سختے کسے چینہ پٹ کے نرم کر لے تاکہ تیرے دے پیشاب دے چھٹے نہ پہن نبی پاک فرماندے نے نو عذاب قبر وچ ہو گیا پیشاب دیاں چھٹاں تو نہیں سی بچدا تے دوسرا بندہ لوکاں دیاں چگلیاں لایا کردا سی حضرات اور بات را توجہ کر دے رہا جے چگلی کنوں کہندے نے ائی دی سنی او دے اگے او دی سنی او دے اگے جے تینوں تے سب کرنا والے گلاں بھی بڑے سیانے ہوندے نے اے میں تیرنا کر لگا اگا نہ کسے نہ کری اگا نہ کری جیڑی تیرے ٹھڈ وچ نہیں پچی او دے وے پجے گی کئی مرداں دے میدے بڑے کمزور تے کئیاں بیویاں دے بڑے کمزور گل پچنی ہی نہیں جب تک اگے کر نہیں لینی روٹی ہضم ہونی ہی نہیں بندے ایک دی شادی ہو گئی انہیں کہا میں عورت تو رکھنی ہے جدا میدہ مضبوط ہوئے جڑی گل ہضم کرے اگا نہ کرے بیوی نے پوچھا لگا تیرنا میں شادی کر لئیے گلہ آگاں تو نہیں کریں گے ہو سکا تو بچا کر گل تیری ہوئے تھے کہاں کرا دل چ کہندہ ہے دا میں امتحان لینا ہے متیرہ لیا دعانا سفید رومال وچنا نو بڑی ساری ٹکی لا کے بن لیا تے او دا منہ رکھیا تھلے نو جنہ جوس وغیرہ سارا سفید رومال نو لگدا جائے سارا اور رنگدار بن گیا
تے لپیٹیا رومال تے جلدی نہ کر صندوق کھولی اس آخیا کہ دس نہ تین صندوق کھول انہیں صندوق کھولے نے ویچ رکھیا اس آخیا ہے کی چپ کر تالا مار دے اس کیا ہے کی جے میری لڑائی ہو گئی سی کسی نال میں وہ بندے دا سر لا لے آندا تے ویچ رکھ دیتا ہے لے ہوں اگاں کسی نے دسنا نہیں ہو اس آخیا کمال ہے جی میں بلا کے گل کر سکنی ہے وہ دنے کام تے ٹر گیا مگر ہوں پکے آزمے والی انہیں نال دی گوانڈر بھین بڑھائی سی نہیں بھین جائی نا ویسے تیرا میرا ٹھڈ پہ ایک ہے نہ تو میرے تو کدی گل چھپائی ہے نہ میں چھپائی ہے اگا نہ کسے نہ کری وہ پکی کرن ڈئی اگا نہ کری میرے خصم نے نا کسے نے لڑائی ہوگی وہ سر لا کے لے آ کے تو صندوق چ رکھے ہے وہ سکیا ٹھیک ہے ہوں وہ اگوں کو بھین بنی سی انہیں آخیا اگا نہ کری تیرے نہ کر لگی کہ وہ تیرا میرا ٹھڈ پہ ڈگ کے آ گل ہی وہ اگوں بھین بنی سی اجے شام نہیں پئی پورے علاقے میں خبر پھیل گئی پولیس والے بھی آ گئے جنہوں نے اجے تک عابد مجرم نہیں لبن ڈے پولیس والے بھی آ گئے میرا مطلب یہ نہیں کہ پولیس والے مخلص نہیں ٹھیک ہے بچوں ہر محکمے اندر اچھے بھی برے بڑے بڑے دیانتدار تے بڑے بڑے ایماندار بندے ہر شعبے لیکن کئی کمزور بھی ہوندے نے جڑے کمزور نے انہاں واسطے دعا کرو اللہ انہوں ہدایت دے اپنی ذمہ داریاں دیانتداری نال ادا کرو حضرات اور پولیس نے اطلاع مل گئی وہ بھی دوڑ دے آئے اے دے گھر دی دیوار پھلا کے اندر آگے کہندا خیر دے ہے خیر ہی ہے صندوق کھولے نا ذرا صندوق کھول انہوں سمجھ آ گئی بھی میرے دا کام ہو گیا ہی صندوق کھولیا انہاں باہر کڑیا پہلو تو بڑا چاہ چڑھیا بھی واقعی سر پھڑیا گیا باہر کڑیا رومال کھولیا دے دوانا انہیں کہا یہ ڈرامہ کی کیتا ہی کہندا یار میں تے ڈرامہ کوئی نہیں کیتا تے آ کی چکر ہے اس نے کہا میں تے اپنی بیوی نے ویکھنا چاہنا کنا کو میدا مضبوط ہے اے حال ہے کئیاں ساڑے پراواں دے میدے آندا تے کئیاں بھیناں دے میدے آندا نہیں یہ طریقہ اچھا نہیں جڑی کسی دی گل پردے والی ہے جے اگر تسی پہنچا نہیں سکتے تے سنن دی زحمت نہ کرو جے سن لیجے تے پردہ پا کے رکھو ایتھوں دی گل سن کے کوئی ایسی بات پردے والی ہے دوجے نل کرو گے تیجے نل کرو گے چگلی ہو جائے گی شریعت نے اس بات تو سختی نہ منع کر دیتا ہے ایسے چگل خور بندے نو ایدی او دے اگے او دی اے دے اگے اے چگل خوری ایسی چیز ہے چگل خوری شیطان نے کیا میں انگل لاواں قتل عام کرا دیاں وہ سا کیا گل کرنا لی کر کتھے انگل کتھے قتل اس کیا ہو میں تن ٹھیک کہہ رہا میں انگل لاواں قتل کرا دیاں تین پھر میں منظر بخاواں حلوائی دی دکان تے لے گیا حلوائی نے چاس کاڑی سی جلیب کڑن واسطے اتھو انگل لائی مولانا چاس نو دیوار نہ لاتی مٹھی چاس ہوتے مکھی آکے بہ گئی مکھی نو او چھپکلی پھرن ڈئی سی او بھی چھپکلی بھی مکھی وڑ ٹر پئی حلوائی دی بلی پھرن ڈئی سی بلی نے چھے لائی پہ چھپکلی آ رہی ہے بلی نے چھپکلی نو پئی تے حلوائی دی دکان تے ایک فوجی آیا سی نالو دے کتا سی مٹھیائی لین آیا یا کوئی اور ملازم سی مٹھیائی لین آیا تے انہیں کتا نہ رکھیا جو میں کئی شوقین ہوندے نے کتے نے بلی نو ویکھیا بلی تے چھال ماری بلی کتا دوویں حلوائی دی کڑائی حلوائی نو چڑھیا غصہ نالے میری چاس خراب کی تھی نالے میری بلی ماری انہیں ماریا کھمکھیر کتے دے سر وچ کتا مار دیتا کتے دے مالک نے سدھا پھیر ماریا
حلوائی مارتا، حلوائی دے پرا آئے اونا فوجی مار دیتا، ادھر فوج ادھر قوم، خوب لڑائی، بڑے قتل۔ شیطان کہتا سنا انگل ہی لائی آ جنہیں چگل خور نے چگلیاں کرنا اے انگل ہی لاندے نے بس۔ بہتے قتل جنہیں ساڑھے ملک چو رہے ہیں، کدیو انہاں دی بیک دیکھو، بہتے قتل ہندے ہی چگلیاں تو نے۔ اس کو یہ گل کیتی ہے کہ نہیں کیتی، معمولی گلوں اینی بڑھا کے دوجے گروپ نو او دیاں ادھر اے دیاں ادھر۔ اللہ دے بندے ہو، کیا مرنا نہیں؟ اللہ دے ہاں پیش نہیں ہونا؟ اللہ تو اتنے بے خوف ہو گئے ہو، تو اڈے ایک معمولی چگلی کرم دے نال قیمتی جانا دنیا تو ٹر گئیاں، بڑے بڑے برادریاں مک گئیاں، اتنے اتنے معزز خاندان بچارے آندہ سکون مک گیا۔ اللہ واسطے چگلیاں کرنیاں چھڑ دیو۔ اللہ نے دا عذاب اس واسطے چھوٹا جا نہیں رکھیا، بڑا وڈا رکھے ہے، کیونکہ ویکھن میں چھوٹا ہے لیکن یہ گناہ بڑا وڈا ہے۔ یہ دے گناہ نے گھراں دے گھر تباہ کرنے، یہ چھوٹا گناہ نہیں، یہ کبیرہ گناہ ماچو گناہ ہے۔ چگلیاں کرنیاں، اولاد دی تربیت کرو۔ نعرہ تکبیر، اللہ اکبر، نواز چیمہ صاحب، نعرہ تکبیر۔ اللہ ساڑھے بابا جی نو سلامت رکھے۔ اے ساڑھے ماشاء اللہ علاقے دے جلسیاں دی رونق ہوندے نے، نال پیسے دے دے، نال نعرہ مار دے نے، کم تے بڑے آنا۔ اللہ اکبر، اللہ انہاں دی محبت قبول فرمائے۔ تو بات کر رہے ہیں میرے یہاں دوستہ تیویرہ، بات کر رہے ہیں آپ خود بھی تربیت حاصل کر، اپنے بچیاں نو تربیت دے۔ اللہ نے اولاد دیتی ہے، اللہ نے بیٹی بیٹا دیتا ہی بڑی اللہ دی نعمت ہے، لیکن اے دی تربیت کر۔ یار اولاد تے جنوران بھی مل جاندی ہے، وہ بھی کما کے پہ کھواندے نے۔ کھوانا بہادری نہیں، کھوانا بہادری نہیں، اولاد دی تربیت کرنا بہادری ہے۔ اللہ جڑے بے اولاد نے نیک اولاد دے دے، جنہاں کو بیٹے نہیں بیٹے دے دے۔ اللہ جنہاں نو دیتی آ نیک فرما بردار بنا، سانو اپنیاں اولاداں دی تربیت کرن دی توفیق عطا فرما۔ الحمدللہ رب العالمین۔ بابا جی فرما رہے نے میرے بھائی اشرف چونیاں تو بیمار نے، دعا کرنا اللہ انہوں نے صحت کاملہ عاجلہ عطا فرمائے۔ ہاں جی، جس بیٹے دی ولادت دی خوشی پروگرام ہو رہا ہے نا، اس بچے واسطے دعا کرنی ہے۔ مولانا عبدالحفیظ صاحب دے بچے واسطے، عبدالرحمن واسطے، اللہ اس بچے نو شفاء کاملہ عاجلہ عطا فرمائے۔